अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मैं यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मैं युज़लिलहु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अम्मा बादु फ़इन्न खैरल हदीसी किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालह व कुल्लु ज़लालतिन फिन्नार। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह हक़्क़ तुक़ातिही व ला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। या अय्युहन्नासुत्तकू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदतिन व खलक़ मिन्हा ज़ौजहा व बस्स मिन्हुमा रिजालन कसीरन व निसाअ वत्तकुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह काना अलैकुम रकीबा। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला
إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وزع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا مہمان رب دے جڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے مہمان رب دے جڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا مہمان رب دے جیڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے اوتھے ود تو ود کے قدرت دی نشانی اوتھے ود تو ود کے قدرت دی نشانی جنت دا پتھر زمزم دا پانی کیونکہ جڑا کعبے جاندا نہیں خالی آندا مہمان رب دے جڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے جد کعبے اُتے جا نظر پیندی دکھ بھُلن جاندے سینے ٹھنڈ ہے پیندی جد کعبے اُتے جا نظر پیندی دکھ بھُلن جاندے سینے ٹھنڈ ہے پیندی کیونکہ جڑا کعبے جاندا نہیں خالی آندا دعا منگو یارو اللہ اپنے گھر بلا لے وچ بیت اللہ سہن دے سجدے کرا لے دعا منگو یارو دعا منگو یارو
دعا منگو یارو اللہ اپنے گھر بلا لے وچ بیت اللہ صحن دے سجدے کرا لے کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا مہمان رب دے جڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے رحمت دی نظر اللہ چپاوے اپنے او گردا چکر لواوے رحمت دی نظر اللہ چپاوے اپنے او گردا چکر لواوے کیونکہ جڑا کعبے جاندا نہیں خالی آندا مہمان رب دے جڑے بن جاندے مہمان رب دے جڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اکتائی وحدائی اللہ رب رحمان واسطے اور بے شمار درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امام اعظم رہبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارک کی ہون دوستو بھائیو عزیز ساتھیو میں جڑی آیت مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے اے دے اندر اللہ پاک نے اپنے گھر بیت اللہ دا ذکر فرمایا ہے اور میں انشاءاللہ الرحمن اینا ایام دے اندر موقع دی مناسبت نو مد نظر رکھ دیا ہویا سیرت ابراہیم دا ایک پہلو جڑا انہاں اللہ دا گھر بنایا اور اللہ پاک نے انہوں آباد فرمایا اے حج دے دن جا رہے نے میں اس حوالے دے نال اللہ دے گھر بیت اللہ دیاں گلاں کراں گا انشاءاللہ کہ او کیویں بنیا اور اس دی فضیلت اس دا مقام تے شان کی ہے آئیے ذرا غور فرمانا اللہ پاک فرماندے نے دنیا دے اندر گھر تے بڑے نے دنیا دے اندر مکانات تے لوگاں دے بڑے نے لیکن اے بیت اللہ او بیت اللہ ہے اے عظمت والا گھر اے حرمت والا گھر او ہے جنیاں اللہ پاک نے بھی قسماں اٹھا چھڑیاں نے آئیے ذرا میں تم ترتیب دے نال سمجھاواں اللہ پاک کہنا کی چاہندے نے سانو سمجھانا کی چاہندے نے اللہ پاک فرماندے نے ان اول بیت وزع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ پاک فرماندے نے سب تو پہلے اس روئے زمین تے کوئی مقام تیار ہوئے کوئی گھر بنیا ہے تے او میرا بیت اللہ ہے میرے بیت اللہ تو پہلے اس زمین تے کوئی بھی عمارت تعمیر کوئی نہیں ہوئے کسی دا بھی گھر کوئی نہیں بنیا اے پھر گھر کیویں دا اللہ پاک فرماندے نے بی بکۃ مبارکا اللہ نے ایتھے برکتاں برکتاں رکھ دیتیاں نے وَهُدًى لِّلْعَالَمِينَ تے اللہ پاک فرماندے نے میں انہوں کو ہدایت دا چشم و چراغ بنا کے رکھ دیتا ہے اے بیت اللہ ہوئے جدو بندے دی نظر پیندی میرا رب ہدایت ہے تو میں ٹکی دے دیندا ہے اللہ اکبر اللہ اے کیڑا اللہ دا کار ہے جدے بارے اللہ پاک فرماندے فیہ آیات
یہ اندر میری نشانیاں ہی بڑیاں نے اللہ جی کی نشانیاں رکھیاں جے اللہ فرما دے ایک تے برکتاں ہی برکتاں دے اندر رکھ دیتیاں نے ایک بھی نشانی ہے نام کہ لوگ بڑی حسرت دی نظر دے نال تک دے نے ہر ایک دا ہی دل کر دے میں اللہ دے گھر نوں ویکھ لواں نام اللہ دے گھر دیاں تانگاں ہر ایک نوں ہی لگیاں نے اوتھے اللہ نے بڑیاں بڑیاں نشانیاں رکھیاں کدھر آب زمزم دا چشمہ ہے کدھر جناب جنت دا پتھر ہے کدھر مقام ابراہیم نام اللہ پاک فرماندے نے فیہ آیات بینات مقام ابراہیم اللہ فرماندے نشانیاں دے اندر ایک بھی ہے اسی اوتے مقام ابراہیم بنا دیتا ہے اللہ اکبر اللہ ومن دخلہ کان آمنا اللہ فرماندے جیڑا بھی میرے بیت اللہ چ داخل ہو جائے گا وہ امن دے اندر ہو جائے گا جیڑا بیت اللہ دی حدود دے اندر داخل ہو جائے گا انہوں ایک خطرہ نہیں ہوئے گا کوئی مینو گال کڈے گا کوئی مینو مارے گا کوئی میرا مال چرا لے گا کوئی میرا جناب کوئی نقصان کر دے گا اے بالکل بندہ بے خطرے تو پاک ہو جاندہ ہے گا خطرہ ہی نہیں رہندا ہے گا اللہ پاک فرماندے نے اے کر جیڑا کر اے بڑی عظمت والا ہے اے بڑے مقام والا ہے نام ایسے واسطے ایویں تے نہیں رب نے قسماں اٹھائیاں اے او جنیاں میرے رب نے کئی جگہ تے قسمہ اٹھا دیتیاں اللہ پاک فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ پاک فرماندے نے مینو جڑا عظمت والا تے امن والا شہر مکہ ہے مینو اودیاں قسماں نے نام کدھر اللہ پاک فرماندے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اللہ فرماندے نے مینو اس شہر دیاں قسماں نے جڑا حرمت والا ہے تے کدھر اللہ پاک نے گل نہیں مکدی مکا دتی ہے نام اللہ پاک فرماندے اب 15واں سپارہ شروع ہو رہے ہیں اللہ پاک فرماندے نے سبحان الذی قرآن قرآن میں تیری عظمت تو قربان جاواں دیکھو کیویں اللہ دے گھر دے رب دے قرآن نے نقشے بیان کر دیتے نے میں قربان جاواں اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ فرماندے ایک گھر ایسا بیت اللہ تے مسجد اقصی ان دے ارد گرد اسی برکتاں ہی رکھ دیتیاں نے اللہ ایسیاں برکتاں نے میرے رب نے کدی فاقہ ہی نہیں اتھے آن دیتا اللہ اکبر ویکھ لو جدوں دا آباد ہویا ہے جدوں دیاں میرے رب نے رحمتاں کیتیاں نے موجاں تے بہاراں لگیاں ہویاں نے اللہ اکبر اللہ اے کیڑا گھر ہے نام کدھر اللہ پاک فرماندے نے اسی اس گھر نوں آباد کیویں کیتا ہے سننا میں اپنی گل نو شروع کراں میرے رب نے اس گھر دیاں بنیاداں کیویں رکھیاں نے ویکھ تے صحیح نام ادھر جناب ابراہیم علیہ السلام نے ادھر بعد بچے دی اپنے بیٹے دی قربانی تو فارغ ہوئے نے جناب اسماعیل وڈے ہو جاندے نے اللہ پاک فرماندے نے او میرے ابراہیم انج کرنا آ میرا گھر ڈگیا پیا ہے میرے گھر دیاں دیواراں ٹہ چکیاں نے اینو تعمیر ہی کر دیو نام ایدیاں بنیاداں ہی رکھ دیو نام اللہ اکبر اللہ ویکھ کے صحیح نام اللہ پاک فرماندے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ
الناس وامنام اللہ پاک فرماندے نے اسی اپنے ابراہیم نو حکم دے دیتا اے ابراہیم ساڈے بیت اللہ نو تعمیر کر دے ادھروں باپ مستری تے پتر مزدوریاں پیا کردا میں قربان جاواں تے تھوڑے جے کوئی پیسے والے بندے ہون کہندے نے نوکراں تو کم کروا لئیے نا دیہڑیاں کروا لئیے اللہ دے کرتے سانو کوئی محنت نہ کرنی پوے مزدوراں تے مستریاں تو کم کروا لئیے میرے ویر اللہ دے گھر دیاں اٹاں لگانیاں اللہ دے گھر دا کم کرنا اے نبیاں دی سنت ہے کنہ دی سنت ہے ابراہیم علیہ السلام نے بنایا اے بلکہ اللہ دا گھر جدو بنیاد بندا پیا ہوے نا اے مزدور چلو ٹھیک ہے رکھو لیکن آپ ضرور کوشش نال کریا کرو کیوں اے نبیاں دی سنت ہے دیکھو نا حضرت ابراہیم علیہ السلام نے بنایا جناب اسماعیل علیہ السلام مزدوریاں کر دے اس تو بعد وہ بھی وقت آیا جدو نبی پاک علیہ السلام اجے چھوٹے جے سن تے آپ بھی آندا نا واقعہ تفسیراں دے اندر کہ نبی پاک بھی پتھر چھوٹے چھوٹے لیا کے تو پکڑاندے سن ادو بھی بنایا گیا میرے پاک پیغمبر نے بھی نال مزدوریاں کیتیاں سن اس واسطے میرے بھائیو اے اللہ دے گھراں تو دل نہ چرایا کرو اے اپنے ہتھاں نال کام کرن دی کوشش کریا کرو اللہ پاک فرماندے نے ادھر جناب ابراہیم علیہ السلام اس طرح جناب اللہ دے گھر دیاں بنیاداں کھڑیاں کیتی جا رہے نے ادھر باب اسماعیل علیہ السلام پتھر لئی آ رہے نے پتھر ٹوئی جاندے نے نام باپ مستری تے بیٹا مزدوریاں کیتی جاندا ہے بھی رب دے نبی نے نام ایڈی عظمت والے نے ایڈی شان تے مقام والے نے اے پتہ چلدا اللہ دے گھر بناونا نیک بندیاں دا ہی کام ہے ایویں ہے نا یہ اللہ دے گھراں نو آباد کرنا انہاں نو بنانا یہ نیک بندیاں دا کام ہے نیک چنگے بندیاں دا نہیں تا دوسرے جڑے ہوندے نے نا دنیاوی بندے جنہاں دی اللہ دے دین نال اللہ دے گھراں نال محبت نہ آوے او کدے گوانڈ آڑ کوئی پلاٹ لیا جاوے مسجد واسطے مسجد بنن لگ پن تے آنڈی گوانڈی لتاں وچ مارن لا پیندے بھی ایتھے مسجد نہ ہی بنن حسد کرن لا پیندے بھی ایتھے جناب اذاناں ہون گیاں ساڈے ایویں نال گوانڈ تے کن کھادی رکھن دے اوپر ہی کدے بن جاوے تے چنگا بال ڈرائی رکھن دے بڑے یعنی کہ عجیب و غریب معاملات ہوندے نے بڑے بڑے دنیا تے واقعات ویکھی دے مسجد جتھے بنن لگدی ہے بڑے ہی لوگ تنگی دے مظاہرے کردے نے بڑے لوگ جناب اوتھے چالاں چلاندے بھی ایتھے اللہ دا گھر نہ ہی بن سکے لیکن اللہ اگے دعا ہے اللہ پاک ساڈے حال تے رحم فرمائے اسی بنائیے تے اللہ آباد کرن دی بھی توفیق عطا فرمائے ادھروں بابا جی ابراہیم اللہ دا گھر بنائی جا رہے نے بیت اللہ دیاں بنیاداں اٹھائی جا رہے نے تے اٹھاندیاں اس طرح بھی بنایا گیا نام دیواراں مکمل ہو گئیاں نے اللہ دا گھر مکمل ہو گیا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ میرے ویر ایک اور بھی تنوں گل سنا دیا نام ادھر تو جناب مسجد تے لکھاں روپیہ لا دے یا کروڑاں بھی خرچ کر دے اندی مین گل کوئی نہیں دی اللہ دا گھر بنایا کر جنی رب نے توفیق تے گنجائش دیتی ہے بنایا کر نام او دے تے 100 روپیہ لاویں یا لاکھ روپیہ لاویں لیکن بابا جی ابراہیم نے ایک گل سنا دیتی ہے بابا جی نے ایک گل بھی سانو سمجھا دیتی ہے تے کی فرماندا رب دا قرآن وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ جدو بابا جی ابراہیم علیہ السلام اس طرح بنیاداں اٹھاندے پینے اودیاں دیواراں تے پتھر لگائی جاندے نے اسماعیل اے باپ تے بیٹا اللہ دا گھر بنائی جاندے نے تے نال نال دعا بھی کردے نے ربنا تقبل منا اللہ سونیا ساڈے والوں قبول کر لے گل اتنے آ کے مکدی گھر بنا لیے اللہ دا 2-3 منزلاں مسجد دیاں بڑا سونا پتھر لا دیتا جائے ٹیل لا دیتی جائے اے گل نہیں گل اے نال مینے اللہ جنی جوگا میں ہے سا جنی گنجائش دیتی میں لاتا آباد کرنا توے اللہ سونیا تقبل منا ساڈے والوں قبول کر لے تسی دیندے جنوں ماشاءاللہ جمعے نو گلے چ پاندے ہو پیسے یا اگے پیچھے تعاون کر کے جاندے ہو نا تے نال دعا ضرور کرنی ہے کہ انہی کو ربنا تقبل منا دو کو جملے ضرور بولنے گے نہیں عربی آدھی تے یہی بولے اپنے ٹھڈو کسی نہیں سنانے اللہ جنی جو گئے گا سا میں دے دیتے نے تم قبول کرنے
کرو گے نا انشاءاللہ دعا تے بھائیو لکھاں لا دئیے رب قبول ہی نہ کرے تے کس کھاتے گے نے اس واسطے ربنا تقبل منا اللہ سونے تیرا کر تے اسی بنا دیتا ہے تیرے کر دیاں بنیاداں تے اٹھا دتیاں نے اللہ اینو تو ہی قبول فرمانا ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا ایک اور دوجی دعا پہ کر دینے بابا جی ابراہیم اللہ سونے تیرا کر تے بنا دیتا ہے بیت اللہ دیاں تعمیراں تے اسی کر دتیاں نے اللہ ہن ایویں کر آمینہ اینو امن والا بنا دے ایتھے قتل و غارت نہ ہوئے ایتھے دندا فساد نہ ہوئے ایتھے کوئی بھی کسی دا شکار نہ کرے اویک تے صحیح نہ پھر اینا امن میرے رب نے برپا کیتا بیت اللہ دی حدود دے اندروں حرم کعبہ دی حدود دے اندروں کوئی بندہ شکار نہیں کر سکدا کسی جانور نوں اس طرح شی کر کے اڑا بھی نہیں سکدا انہوں مار بھی نہیں سکدا او دی حدود دے اندر کوئی چیز بھی گر گئی ہے کسی دن وہ بھی اٹھانا منع ہے کیونکہ میرے رب نے آمینہ بابا جی دیاں دعاواں قبول کیتیاں تے انہوں امن والا بنا دیتا حتیٰ کہ اندے سینے بیت اللہ دے اندر اگر کاس ہو گئی ہے کوئی درخت ہے حتیٰ کہ کوئی بھی چیز انہوں بھی نہیں ایسی اکھاڑ سکتے بلکہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ احرام بن لیندا بیت اللہ دے چکر لگاندا اپنے سر دے یا داڑھی دے وال بھی نہیں پٹ سکدا آمدہ نا اسی اکثر ایوے لگ پئی رہی کرنا بعد آ جاندے نے وضو کریے اتھی یہ بھی کرنا منع ہے گا اتھے اینا عمل برپائے گا اللہ اکبر اللہ میرے ویر ویک کے صحیح نام دوسریاں دعاواں بابا جی ابراہیم علیہ السلام دی دعا اے بھی قبول ہو گئی ایک تے اللہ نے قبول کر لیا بیت اللہ نو آباد کر دیتا دوجی دعا اللہ نو امن والا ہی بنا دے امن والا بھی بن گیا جی دنیا تک دی پئی ہے اللہ دے پاک جناب ابراہیم علیہ السلام دعا کر رہے ہیں وارزق اہلہ اللہ ایتھوں دے جڑے رہن والے نے انہاں نو رزق دے من الثمرات اللہ پھلاں دا رزق عطا فرما دے جاؤ جا کے دیکھ لو جڑے حاجی نے او تے دن رات ہی ویندے نے او مقدراں تے قسمتاں والے ویندے نے اللہ سانو بھی لے جاوے دعا کرو یار اچھی بڑی پیاری اللہ پتہ نہیں کندی قبول کر لوے اللہ جننے بیٹھے ہیں بڑا دل کردا سانو سارے نو لے جا اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کیتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جا زندگی کا تو پتہ ہی کو نہیں ہے نا کیڑے ٹائم سا پورے ہو جانے نے اللہ لے جاوے سب اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے تیرا مکہ شہر نرالا جتے جمعہ کملی والا تیرا مکہ شہر نرالا جتے جمعہ کملی والا تیرا مکہ شہر نرالا جتے پیدا ہوا ہے کملی والا دل کرتا ہے زمزم پینے نو اللہ لے چل مکے مدینے نو اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے ادھرو بابا جی ابراہیم دعا کی جاندے نے اللہ سونے وارزق اہلہ من الثمرات اللہ تو دے رہن والے پھلاں دا رزق عطا فرما دے بابا جی نے دعا کیتیاں نے اج بھی بے موسم پھل موجود نے اوتے سدا بہار لگیاں نے جندا دل کردا جیڑا مرضی پھل تے جدوں مرضی حاصل کر سکدے اے بابا جی ابراہیم دیاں دعاواں نے تے ادھروں کی کہندے نے من آمن منہم باللہ والیوم الآخر قال ومن کفر
उम्मत्तिउहुम कलीलन सुम्मा अज़तल्लुहुम इला अज़ाबिन्नार। बैतुल्लाह दे नाल मुहब्बत करो ना, ये अल्लाह दे घर दे नाल प्यार करना चाहिए। ते जेड़ा बंदा अल्लाह ते ईमान रखदा आखिरत ते ईमान रखदा वो ते बंदा बैतुल्लाह ही जाया करदा। अल्लाह ने तौफीकां दित्तियां ने वो अल्लाह दे घर दे हज भी करदा, वो अल्लाह दे घर दे उमरे भी करया करदा। वा मन काफरा ते जेड़े बंदे ने हज दा इनकार कर दिता, जिन्हें अल्लाह दे ताकत रब ने दित्ती ऐत समझ लो। मैं जनाब तफसीर करना चाहना, इसका तर्जमा समझाना चाहना, ये अल्लाह कहना की चाहते। वा मन काफरा जेड़े बंदे ने हज का इनकार कर दिता, वा मन काफरा गुंजाइश ते है आम माल ते दौलत मौजूद है, अल्लाह का घर वेखण दियां तांगा ही कोई नहीं दियां, अल्लाह के घर जान की मुहब्बत का इजहार ही कोई नहीं दा। इतने जनाब पहली वेखदी होए सूफी साहब ते आजी साहब जड़े ने इन्हां दे कोलों नमाजी कोलों ओदे ते बड़ी छेती 15-20-30 लाख रुपया निकल आंदा। जदों अल्लाह दे घर जाना होए कहंदा यार गुंजाइश ही कोई नहीं दी, नाल दा प्लाट ते मकान वेखदा होए पैसे ते बड़ी छेती आ जांदे ने, लेकिन अल्लाह दे घर दियां तांगा वास्ते अल्लाह दे घर दा सफर करने वास्ते ते पैसे ही कोई नहीं दे। अपने घर दा मकान जनाब कोठियां ते बिल्डिंगां छत लैन वास्ते इहदे कोले ते पैसे आ जांदे ने, लेकिन हज वास्ते पैसे ही कोई नहीं दे। यार किवें दियां तेरियां इंसाफदारियां ने, किवें दा तू इंसाफ करने वाला है। रब फरमांदे ने वा मन काफरा जेड़े बंदे ने इनकार कर दिता, याद रखिया जे इन्हें पैसे ते बचा लेने, इन्हें अपने पैसे ते पूंजी जमा ते कर लईए, अल्लाह दे घर वास्ते पैसे लाने वास्ते तैयार ही कोई नहीं। अल्लाह फरमांदे फा उम्मत्तिउहु कलीला, इस बंदे वास्ते ये दुनिया दा थोड़ा ही फायदा है, ये जिहड़ी दौलत कमाई है आहर ते मुक जानी है, ये मुके दी नहीं ते मर के ते इत्थे ते छड्ड ही जानी है। अल्लाह फरमांदे दुनिया दा फायदा थोड़ा है, सुम्मा अज़तल्लुहुम इनू मजबूर किया जाएगा, इनू धकेलिया जाएगा, इनू फड़ के ते असी इला अज़ाबिन्नार क़यामत दा दिन होएगा साडे नूरानी फरिश्ते घसीट के ते जहन्नम दे अंदर सट देणगे। माड़ी मोटी गल नहीं हैगी, पैसे जमा कर लेंदे आ, पैलियां मुरब्बे लै लेने इत्थे जनाब 20-20 किलियां दा 15-15 किलियां दे ना मुरब्बे दे बंदे मालक बन जाते हैं। कई हजरत साहब अज किया नहीं जी बस गुंजाइश ही नहीं बनी हैगी, अं नहीं होया, ये नहीं होया, वो नहीं होया, 100 बहाने ते 100 बनी इसरा तलियां बनी इसराइल वाले तरह हीले बंदे लभदे नहीं। मेरे भाईओ यारो जे रब ने ये तैनूं दिते ने ते रब खो भी सकता है। आप अलैहिस्सलाम फरमांदे ने, जाओ इब्ने माजा दी हदीस, आप फरमांदे ने ऐ मेरे सहाबा जेड़ा बंदा अल्लाह दे घर दा तवाफ करदा है, हज करदा है, बैतुल्लाह दा तवाफ करदा है, आप फरमांदे ने जेड़ा बंदा बार-बार उमरे करदा है अल्लाह पाक उस बंदे दे रिज़्क च बरकतां पा दिंदे ने। जेड़ा बार बार उमरा करदा हज करदा अल्लाह पाक ओदे बोलो यार अल्लाह पाक ओदे रिज़्क च बरकतां पा दिंदा। हदीस दा मैं जिम्मेदार जी, पर असी तो सप बन के बह जाने, दिल ही नहीं करदा। मेरे भाइयों करया करो, हिम्मत करया करो अल्लाह के घर जाने वास्ते। और देखो ना कोठी बंदे ने बनानी होवे एवें भजा गया भी कोई 12-15 लाख लग जाता कि नहीं लग जाता, एवें ही लग जाता। 5-7 मरले का घर बनावना ना कोई 12-15 लाख एवें ही लग जाता। तो यारो इहदे विचों कोई 1.5-2 लाख उमरे वास्ते हज वास्ते 2-4 लाख लग भी जाए तो केड़ी गल है कि घर थोड़ा जिहा कम बना लै फिर भी बनते रहणगे। ये तो दुनिया का निज़ाम है, ये तो चलते रहते जरूरियात बंदे दियां पूरियां मरदे दम तक भी कोई नहीं होंदियां, कोई नहीं होंदियां। घर बना लिया उहदी वो चीज़ कर लो, ओ कर लो, ये कर लो, वो जनाब बंदा लगा ही रहिंदा, आखिरी दम तक लगा रहिंदा। इस वास्ते मेरे भाइयों उमरा करया करो या हज करया करो, इवें ना करया करो। अल्लाह ने तौफीक दित्ती है, तुहाडा पेट जिहड़ा है ना इनू रोटी कोई लभदी है, बीवी बच्चों कपड़ा जुत्ती लभदा ना, जिहड़ा जरूरियाती मजबूरी जिंदगी गुजारन वास्ते वसाइल वो हुंदे ने, उस तो अजाफी तुहाडे ते हज फर्ज है।
ਤੁਹਾਡੇ ਤੇ हज फर्ज है। ये नहीं आखो लो जी आप साहब अजे मुंडा पैरों से नहीं खड़ोता, कोई इन्हू दुकान वड्डी सारी बना दईए, लो जी अजे पुत्र ही फिरदा है, इहदा कोई ब्याह कर दईए, लो जी बच्चियां जनाब मेरियां जवान पईयां ने आप साहब उन्हां दा फर्ज अदा करिए, इवें आंदे ने हज नहीं हुंदा। किहड़ी दी चाहे हज नहीं हुंदा। बच्ची घरे जवान होवे, बंदा कारोबार वधा सकदा है, बंदा ट्रैक्टर लै सकदा है, बंदा जमीन ते प्लाट खरीद सकदा है, हज नहीं हुंदा। अजीब लोकां ने तमाशे बनाए होए ने। नहीं मेरे भाईओ हज जिहड़ा फर्ज है वो किन्ने क्या बच्ची नूं 2, 5, 4 लाख का जहेज दो, कित्थे आया? ये तो आपदे कोल तमाशे ते पखंड ते ओ मगरबी जिहड़े हिंदू ते यहूदी ने उन्हां दी रस्मां आप बनाईयां ने। असीं लो जी फर्ज अदा करना करो, जरूर करो। किवें करना? उनको 10 लाख का फर्नीचर ते जहेज दे के करना है? ये बगैरती है सारा सारा, ये दीन दे मुखालफ है। ठीक है अपनी बच्ची नूं करो गुंजाइश जो रब ने दिती है, तोहफा ताइफ। लेकिन जिहड़ियां असीं बना लईयां ने ना रस्मां, बच्चे जवान या बच्चियां बुढ़ियां हो जांदियां जहेज़ां पिछे बैठियां रहिंदियां। मैं अखां नाल वेखिया एक ऐसा मामला भी आया, उन्हां दा निकाह ना 10 साल बच्ची बेटी दी सिर्फ जहेज तो निकाह हो गया, बच्ची आपदे घरे, बच्चा आपदा घरे 8-10 साल बैठी है बच्ची की भी जहेज है कोई नहीं, देइए कितों पैसे कोई। फिर ट्रैक्टर वेचिया उन्होंने, है सी उन्होंने ट्रैक्टर वेचा, बच्ची का जहेज बना के फिर उन्होंने घरे तोड़े। अजीब रस्मां, अजीब मामलात असी अपने आप को जान के फसाया। मेरे भाइयों को करया करो हजरत, जिहड़े जिन्होंने रब ने बच्चे दिते ने, बेटे नालों वध के भी दुनिया ते यार कोई नेमत हैगी, करया करो हिम्मत। जिहड़े बच्ची वाले हुण कहो भाई असी जहेज नहीं लैना हैगा, फर्ज अदा करो, निकाह कर दिओ, अल्लाह दी जो किस्मत च होया रब देगा। मेरे नबी दियां बीवियां 11 आईयां, किन्ना जहेज लैके आईयां। मेरे पाक पैगंबर ने 4 बेटियां उन्हां दी शादी कीती, किन्ना जहेज दिता, किन्ने के बनाए उन्हां दे जनाब कपड़े ते फर्नीचर ते दूजे ते तीजे। रब रोजी दिती गया, आहर भुख नाल ते नहीं ना कोई मरिया की गया। नबी पाक अलैहिस्सलाम हालांकि कदी पकदी कदी नहीं ना। मेरे भाइयों इवें दे काम करया करो, गल दूर निकल गई। अल्लाह पाक फरमांदे ने ए साडा बैतुल्ला जेड़ा असीं इहनूं रूए ज़मीन ते बनाया, बड़े मुकाम ते फजीलत वाला बनाया। सही मुस्लिम दे अंदर हदीस मौजूद है, आप फरमांदे ने अय्युल मस्जिदिन वुज़िया फिल अर्ज़ि अव्वलुन, इस जमीन से बनाया गया सब तो पहले बैतुल्ला बनाया गया। हजरत अबू ज़र फरमांदे ने महबूब सोने मैनू ये ते दसो ना, ये ते ऐलान फरमाओ ओ जिहड़ी फलस्तीन दे इलाके दे अंदर मस्जिद अक्सा बनाई गई है, जनाब सुलेमान अलैहिस्सलाम ने बनाई है। अल्लाह दे नबी जी ये ते दसो ओ किदों को बनी है? बैतुल्ला तो पहले बनी है या बाद दे अंदर? ते बाद दे अंदर भी किन्ना को बनी है? आप फरमांदे ने अरबाउना सनतन, सही मुस्लिम दे अल्फाज आप फरमांदे ने मेरे सहाबा वो मस्जिद 40 साल बाद बनी है। अल्लाहु अकबर अल्लाह। ते इधर मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने उस तो बाद 3 मस्जिदां ऐसियां जे, बल्कि 4 हदीस की रोशनी के अंदर बाज़ उलमा इकराम 3 दसदे ने, लेकिन मेरे इल्म के मुताबिक 4 ने। मैं इंशाअल्लाह दलील देंगा 4 दी। 4 मस्जिदां ऐसियां ने जिन्हां वल सवाब की नीयत दे नाल सफर करना जायज़ है, जिन्हां वल्ले मस्जिद वल्ले जाना। एक बैतुल्ला सफर करो फजीलत मुकाम अजर है, ठीक है। साढ़े निस्बत ऐसे जुमा छो तो इतने चंगा माहौल भी आंदा भज पो, इतों नालों ज्यादा निकियां लभदियां एक किते भी नहीं आया। आई समझ अपने कन्ना के चस्के पर भरे लाहौर चले जाओ उत्थे जिथे मर्जी, लेकिन एवें सफर करन दा सवाब कोई नहीं हैगी। अपने कोले मस्जिद छड्ड के एवें बिना वजह सिर्फ 4 मस्जिद, एक बैतुल्ला अल्लाह दा घर, ठीक है, ओदे वाले जाना सवाब अजर अल्लाह सवाब अता फरमांदे। दूसरे नंबर पे मस्जिद अक्सा जिहड़ी हजरत सुलेमान अलैहिस्सलाम ने बनाई फलस्तीन। 2 नंबर 3 मस्जिद नबवी, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने जिहड़ी मदीना तुल मुनव्वरा दे अंदर आपने आके बनाई। और इस तो पहले मदीने दे अंदर जिहड़ी मस्जिद नबवी, इहदे तो थोड़े दिन पहले एक नबी अलैहिस्सलाम ने मदीने तो थोड़ा जिहा बाहर ना पीछे एक मस्जिद बनाई, मस्जिद कुबा
جی کا نام ہے. صحابہ فرماتے نبی پاک علیہ السلام نا جدو مدینے مسجد بن گئی آپ کدی پیدل کدی سواری سے کبھی کبھار مسجد قباء جاندے ہوں سن تے پھر سواب ہی ہویا نا نبی پاک دی سنت جو ہوئی عمل کیوں میرے پاک پیغمبر علیہ السلام نے فضیلتاں بھی دسیاں نے انہاں چاراں مسجداں دی فضیلت بھی سن لے نام مسجد حرام اللہ دا گھر بیت اللہ کیڑا ہے اوتے ایک نماز پڑھے گا میرا رب ایک نہیں بلکہ لاکھ دا ثواب دے دین گے لاکھ نماز دا. وہ ایک بندہ سی نا کوئی جٹ جمیندار یا کوئی سیدھا یا تیرے میرے رنگا وہ اج کر کے آیا نا جدوں تے اوتھے کئی پھر نمازاں پڑھنیاں پیندیاں کوئی کم ہو پیش کوئی مہینہ سوا تے رہنا پیندا نا پہلے 21 دن پہ نمازاں انہیں اوتھے پڑھیاں آیا نا واپس تے مولوی صاحب نے کہا جی صاحب ماشاءاللہ عمرہ کر کے آئے ہو اج کر کے آؤ تو مسیتے نظر نہیں آندے آندے آپ صاحب ہن میری چھٹی ہے نمازاں نہیں میں پڑھنیاں جی کیوں نہیں تو پڑھنیاں آندا میں اوتھے پڑھ کے آیا ایک دی بجائے لاکھ دا ملدا ہے ثواب اجے تے میریاں رب والے بقایا نے کیسی ٹیکنیک آندا اجے تے میریاں رب والے بقایا نے اور نہیں میرے بھائیو اجر رب نے فضیلت رکھی مقام اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایک نماز پڑھے گا تے لاکھ دا ثواب جیڑا بندہ مسجد نبوی دے اندر نماز پڑھے گا 1000 دا نماز ابن ماجہ دی حدیث بعد لوگ بیان کردے نے نہیں 50,000 نماز دا ثواب مسجد نبی لیکن بے بنیاد ایدی سند ضعیف ہے متن ضعیف ہے کوئی ایدی اصل موجود کوئی نہیں جڑی صحیح سند دے نال ابن ماجہ دے اندر حدیث موجود ہے آپ فرماندے نے 1000 دا نماز دا ثواب ملے گا تے جڑی مسجد اقصی ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ جناب سلیمان علیہ السلام نے دعاواں کیتیاں سن اللہ اج جڑا بندہ بھی ایتھے آوے او دے واسطے برکتاں ہی رکھ دے یہ فلسطین دا علاقہ ہے ایویں دا علاقہ اللہ نے ایتھے بڑیاں ہی فراوانیاں رکھیاں نے ایتھے اکثر لوگ تجارتاں واسطے جایا کردے سن اللہ پاک نے بڑیاں ہی برکتاں کیوں بارکنا حولہم اس ایت دے اندر اللہ نے بیت اللہ تے مسجد اقصی دے ارد گرد دوواں دا ذکر فرمایا کہ برکتاں رکھیاں نے حضرت سلیمان علیہ السلام فرماندے نے اللہ تو ایویں کرنا جڑا بندہ بھی مسجد اقصی دے ارد گرد آئے گا ایتھے نماز پڑھے گا جڑا یہ چکر لگائے گا ایتھوں ہو کے جائے گا ایدیاں زیارتاں کرے گا اللہ تو اینو اوویں کر دے جویں ماں دے پیٹ چوں اج ہی باہر آیا ہے گناہاں تو پاک کر دے تے نبی پاک علیہ السلام فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم امید کرنا حضرت سلیمان دی اے دعا قبول اللہ نے کرنی پھر وہی نا سفر کرنا چاہیے نا تے چوتھی مسجد قباء جڑی مدینہ المنورہ تو کوئی 2-4 میل دے قریب اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ اوتھے جائے تے جا کے 2 رکعت ادا کر لوے صرف 2 رکعت نماز دی ادا کر دے اللہ دے نبی فرماندے نے اللہ پاک اس بندے نو عمرے جو گا ثواب دے دیندے نے جویں نے عمرہ کیتا تو کلیاں 2 رکعتاں دا اینا پھر انہاں چاراں والے جانا چاہیے کہ نہیں جانا اسی جناب مسجد فیصل تے بادشاہی مسجد فلانی ٹیم کری جانے ہاں لوگ سیر سپٹے نو جاندے اور اے چاراں مسجداں جڑیاں نے میں انہاں دے انشاءاللہ ذمہ دار اللہ دی رحمت دے نال حدیث دا حوالہ میں دین لئی تیار اے میرے پاک پیغمبر نے اے چاراں مسجداں دی فضیلت انہاں والے جایا کرو اے نہیں بھی جناب ایتھوں اسی ساڈے بھی نا عجیب آرام بنی ہے نا نک نہیں رہندا ہے اسی جناب آ سنی آ بابی گوانڈ اٹھ کے بابی او مسیتے لگے جاندے نے دور جناب انہاں دی مسیت او گوانڈ اٹھ کے ادھر جاندے کمال عجیب ہی گلاں بنائیاں ہویاں نے یارو رب دے گھر ہے نے انہاں نو آباد کرنا ساڈی ذمہ داری ہے میرے ویرے بیت اللہ بڑی عظمت والا ہے ایک نماز پڑھو گے اللہ لاکھ دا ثواب دے دین گے اس واسطے ایک دعا کریے تے درد دل نال آمین کہ آجے اس ٹائم تے حج دے جناب ویزے بند نے اللہ لیکن قسمت اج فرما دے آئندہ سال صحیح اللہ عمرہ ہی کر دے دعا کریے رل کے اللہ ہو سکتا کسی دی قبول ہی فرما لوے کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لاکھ بنا مولا کتھے اوتھے جا کے ہیں کوئی ایویں دا کرم کوا سی اللہ دے کوئی ایسا کرم کما مولا
پڑھیے ایک تے لکھ بنا مولا ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی جان دے چار چفیرے دے ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی جان دے چار چفیرے دے واوا نشے میں اس صبح سویرے دے ربا ساڈی بھی فلائٹ اڑا مولا کوئی ایسا آمین آمین ضرور کیا جے اللہ قبول کر لے یار کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا وہ ڈیو پیپ سکولے کس کم دے ڈیو پیپ سکولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے ڈیو پیپ سکولے کس کم دے ڈیو پیپ سکولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے ساڈے وگ دے ہنجو ساڈے وگ دے ہنجو رب تاں تھم دے حرم پوڑیاں سانو وی چڑھا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا وہ جڑے مسجد نبوی مینارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے وہ جڑے مسجد نبوی مینارے نے وہ رحمتاں بازو کھلارے نے وہ تھاواں ملیاں جتھے نبی پیارے نے اتے کمل آوانگ رلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا اللہ کے دعا کریا کرو اللہ سانو بھی لے جاؤ تے ایک دعا دساں تانوں چھوٹی جی اللہ دے قرآن جڑے بندے دا دل کردا نا جان کہ میں جاواں ایک دعا چھوٹی جی دو لفظاں دی یاد کر لو میرا رب انشاءاللہ ضرور آسانی فرمائے گا ضرور قسمت جو ہے رب ضرور لے جائے گا کہ وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا وَآرِنَا مَنَاسِكَنَا اللہ سانو بھی حج دے طریقے سکھا سانو بھی حج کر وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا اللہ ساڈے والوں قبول کر اللہ سانو بھی سکھا دیا دعا کرو تو میرا رب انشاءاللہ ضرور لے کے جائے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اللہ دے کر او نے جنہوں آباد کرنا نہایت ضروری ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آؤ لوگو سنو تے صحیح نا کہ اللہ دے کر نال پیار کریا کرو میرے رب دے جڑے کر نے انہاں دے نال محبت کریا کرو اس واسطے ان عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کیونکہ نال نال میں اپنی مسجدیاں بھی گلاں کردے آنا کیا انہاں دا مقام کی ہے کیا انہاں دی بھی کوئی فضیلت ہے یا کہ کوئی نہیں سن لے ذرا دھیان دے نال وہ تے اللہ دے کرنے نا یہ بھی اللہ دا کارے میں دیکھ میرے پاک پیغمبر علیہ السلام جدوں مسجد جناب بیت اللہ والوں آئے نے آپ نے ہجرتاں کیتیاں نے آپ آندے نے راستے دے اندر قبا بستی ہے جتھے مسجد قبا دا ذکر سنا چکے ہاں یہ قبا بستی ہے میرے نبی ایتھے آئے نے کوئی 2 4 5 دن رکے نے آپ ایتھے رکے نے لیکن آندے ہی میرے پاک پیغمبر نے ایتھے مسجد قبا نام مسجد بنا دیتی ہے ایتھے میرے نبی قیام کردے نے آپ نماز پڑھدے نے میرے ویر پھر ویکھتے صحیح نام جتھے بھی بندہ رہندا ہوئے انہوں چاہیے مسجد بنانی میرے نبی نے مسجد نال کنا پیٹ دیتا آپ کہہ سکتے چل 2 4 دن وہی پڑھ لینے نہیں میرے پاک پیغمبر دسنا چاہتے ہیں میری امت دے لوگوں میں مسجد نال پیار کرنے والا ہوں تسی بھی مسجد نال محبت کریا جے
انہاں نو آباد کریا جے اس واسطے آپ فرماندے نے آپ فرماندے سمیت النبیان یقول من بنا مسجدا یبتغی بہ وجہ اللہ بنا اللہ لہ مثلہ فی الجنہ حضرت عثمان فرماندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دا گھر مسجد بنا دیندا ہے اللہ دا گھر بناوندا ہے آپ فرماندے مثلہ فی الجنہ اس بندے نے 2 مرلیاں چ بنائی ہے سونی مسجد بنائی ہے اللہ دی مثل تو چنگی جنت چ بنا دیندا ہے اس بندے واسطے اللہ اپنے گھر نو بنا دیندا ہے آ ویکھ تے صحیح نام میرے پاک پیغمبر دا دوسرا فرمان بلکہ رب دے قرآن دی آیت بھی سنا دیاں سورۃ توبہ آیت نمبر 18 اللہ دا قرآن بھی اعلان پیا کردا یار تو مسجد بنا لینا نماز کوئی نہیں پڑھدا یا کوئی اور مسجد بناندا تو کہنا فلانیاں بنائی میں کیوں نماز پڑھا یہ مسجد نو آباد کردا ہی کوئی نہیں دا مسجد دے نال محبت ہی کوئی نہیں دی پیار ہی کوئی نہیں کردا جے کدی آیا بھی ہے تے مسلیاں دے فساد تے دندے پا کے بہ جاندا ہے عجیب و غریب گلاں کردا ہے مسجد جا کے گالیاں دیندا ہے مسجد جا کے نمازیاں نو تنگ کردا ہے مسجد دیاں چیزاں خراب کردا ہے یا چوری کر کے لے جاندا ہے او بھی سن لے ذرا دھیان دے نال جڑے آنڈی گوانڈی نے مسجد دے اے بھی مسجد چ نہیں آن گے انہاں واسطے بھی رب دے قرآن دی آیت سن لے ذرا کن کھول کے سانو تے نماز دا فکر ہی کوئی نہیں دا اسی مسجد چ جانا بھی کوئی نہیں اینو آباد بھی کرنا کہ کوئی نہیں جناب فلانیاں دی مسجد ہے او جانے تے او جانے عبد الفیض نے مسجد بنائی ہے یہ دی ضرورت وہ پوری کرے تے نہ کرے سانو کادیاں ذمہ داریاں نے ایویں دیاں گلاں سوچن واسطے رب دے قرآن دی آیت بھی سن لو اللہ پاک فرماندے نے انما یامر مساجد اللہ اے جڑے کرنے اللہ پاک فرماندے نے انما یامر مساجد اللہ اللہ تانوں حکم دیندا جے انہاں گھراں دے بارے من آمن باللہ والیوم الاخر اللہ فرماندے نے میں تانوں حکم دینا وا انہاں لوگاں نوں حکم دینا وا جنہاں دے دلاں دے اندر اللہ دا ڈر ہے تے قیامت دے دن دا ڈر ہے والیوم الاخر میرے بھائی انہاں لفظاں تے غور کری کاش کہ رب تینوں تے مینوں سمجھ عطا فرما دے اذیت دے فساد تے انا دے بے ادریاں دے رولے جھگڑیاں تو بچ جائیے نام میرے ویر سن ذرا فرماندے نے رب یامر اللہ اللہ فرماندے یامر مساجد اللہ اللہ حکم دیندا پیا مسجداں دے بارے سانو من آمن باللہ جڑا بندہ اللہ تے ایمان رکھ دے جن نے کلمہ پڑھ لیا جن نے نبی پاک دا نام لے لیا اشہد اللہ الہ الا اللہ پڑھ رہا رب انہاں نوں حکم دے رہا اور فرمایا والیوم الاخر جنوں پتہ ہے میں کل قیامت دے دن اللہ دے سامنے منہ بھی وہانا ہے میں اللہ دے سامنے کھڑیا ہونا میں رب نوں اپنی زندگی دا حساب بھی دینا ہی دینا اللہ فرماندے انہاں نوں چاہیدا ہے واقام الصلاۃ واقام الصلاۃ رب دا قرآن سورۃ توبہ آیت نمبر 8 یہ دا ترجمہ آپ ہی پڑھ کے دیکھ لوے جے میں ترجمہ غلط کرا میں تیرا بھی مجرم تے رب دا بھی مجرم اللہ فرماندے نے جڑا میرے تے ایمان رکھ دے قیامت دے دن تے ایمان رکھ دے فرمایا واقام الصلاۃ انہوں چاہیدا کہ وہ نماز ادا کرے مسیتے آوے مسجد کی گل ہوندی کہ نا سب تو انما یامر مساجد اللہ وہ اللہ دے گھر آوے کنے ماشاءاللہ تے میں وینا کئی حاجیاں نمازیاں او جمعہ پڑھ لیندے نے باج پرواہ مسجد دے نال کر لی اللہ ایتھوں دی نہیں گل کرن اکثریت ایویں معاملات نہیں میرے ویر ایویں نہ کریا کر مولانا گل سنا دے نے صبغت اللہ حسن صاحب فرماندے آندے ادھر نا ساڈے کو ڈوگراں دا پنڈ جتھوں دی اسی آبائی گاؤں آندے اوتھے نا ایک چودھری سی واوا انہاں مسجد دے دروازے دے سامنے نہ اودی بیٹھ بوٹے گھر ہے اوتھے انہیں جناب لت تے لت رکھ کے بہ رہنا جان ہو جانی کدی نماز ہی نہ پڑھنی مسیتے نہیں سی کدی وڑیا آندے ایک دن منڈیاں صلاح کیتی ہے کہ بھی کیوں نہ اینو چوک کے مسیتے لے چلی کئی بندے دیکھو رب تو کڈے دور ہوندے جویں آندے مکے موٹ بدو رہندے گے
گوانڈی مسیتے نہیں وڑنے تے یار دوروں کنے چل کے آنا ہے گا اللہ توفیق دے فرماندے کہ وہ منڈیاں نے کوئی صلاح کیتی بھی یار یہ جدوں اینو کہیے بھی آ جا بزرگوں نماز پڑھو چلو چلو جی پڑھ لیں جی میں بابیاں دے اکثر جی پڑھو تسی پڑھو جی پڑھو منڈیاں صلاح کیتی ایک دن بابے نے چوک کے مسیتے لے گئے وہ کوئی دن لتاں پھڑیاں کہے نے باواں پھڑیاں مسیتے لے گئے ترے انہیں رولا پتا میں منڈے مسیتے لے گیا انہاں بھرا بھج کے بھی کہے کی گل آندا مینوں مسیتے لے جائے آدھے تینوں کہ جنگم سے نہیں سٹا لگے مسیتے چلے کدی وڑ جا کیڑی گل ہے بھی کئیاں دی حالت ایویں دی بھی ہوندی ہے اللہ رحمت فرمائے یار کدی انسان نیت ہے کدی مسلمان نیت ہے او یار ایک گل میں کرنا چاہنا وا گل مکدی مکا دئیے نے دیکھو تے صحیح کتے بدبخت گندے ذہناں والے لوگ ہوندے نے کتے میں سمجھنا گھٹیا قسم دے انسان ہوندے نے اپنا گھر بناون گے اونوں آباد کرن واسطے او دی عیائش او دی نمائش او دی ڈیکوریشن کرن واسطے ایک کمرے تے نہیں ساردا دو بنان گے کچن الگ واش روم الگ غسل خانہ الگ اور تے جناب کئی گیسٹ روم میں جناب سٹڈی روم میں ساڈا ہال ہے فلائن پھر بنان تو بعد پلستر ہوئے گا لینٹر ہوئے گا اس تے بتیاں لگائیاں جان گیاں لائٹنگ کا انتظام کیتا جائے گا رنگ روغن کیتا جائے گا ان آباد کرنے واسطے دن رات صفائی بھی کی جائے گی آپ تو نہیں ہوندی نوکر تے نوکرانیاں رکھیاں جان گیاں جو ہوئے گا اس کے اندر جناب جو بھی انہوں استعمال کرنا پائے گا ایک کرے گا اپنے گھر دی حفاظت ایک دیوار کی تے بارش کے پانی نال خراب نہ ہو جائے اے تے جناب بارش دا پانی کے چھاتاں نہیں چھوڑ کے تھلے نہ آ جائے کوئی معاملہ خراب نہ ہو جائے بارش ہوئے گی سجے کھبے دیکھے گا دیوار نو پانی تے نہیں جا رہا اپنے گھر دا اینا فکر ہے او یارو میرے رب نے تہاڈا کیڑا جرم کیتا اونਦੀ پرواہ کوئی نہیں رب دے قرآن دیاں سراسر انکار کر گلاں سیدھیاں تے سچیاں نے پائیو بھاویں میں ہی کیوں نہیں بھاویں میں گناہگار ہاں میرے تے بھی فٹ ہوندیاں اے نہیں میں ممبر تے کھڑو گیا کہ بڑا کی کر لیا اس واسطے میرے بھائیو خدا را اللہ دے قرآن نو سمجھو میری گل نو نہ منو اللہ دے گھر نو آباد کرو ایتھے آیا کرو اذان ہوندی جائے مسجد دے اندر آیا کرو نماز ادا کریا کرو ہن پتہ چل جائے گا ماشاءاللہ اثر ٹائم بھی کنے ک اللہ تے ایمان رکھن والے نے جڑا اللہ نے فرمایا آمنا باللہ والیوم الاخر جڑے اللہ تے آخرت دے دن تے ایمان لے آندے نے وہ اللہ دے گھر نو آباد بھی کردے نے اور فرمایا واتا زکات ولم یخشا الا اللہ فعسى اولئک ان یکونوا من المهتدین اللہ پاک فرماندے پھر جڑے بندے آندے نے نا مسجد یخشا او اللہ تو ڈردے آندے ڈر کی اللہ دا مسجد دے اندر کوئی خرابی نہ پائیں مسجد دے نظام دھرم برم نہ کرن ایتھے آ کے کسی نوں تنگی نہ دین ایویں دے معاملات نہ کرن اس واسطے میرے بھائیو اے میرا نہیں گھر نہ عبدالفیض دا نہ بھائی طارق دا نہ بھائی عبدالمجید دا کسی دا ایک دا نہیں اے اللہ دا گھر ہے تے جنوں رب نے توفیق دیتی جادے کسے لاتے کسے تھوڑے لاتے رب نے تانوں توفیق دیتی ٹوٹی کو نہیں ٹوٹی لا دے 100 150 دی لا جنی رب نے توفیق دیتی ہے انہاں آ کے کرنا چاہیے نہیں بھی ٹھیک ہے جی ہو جان نہیں میرے بھائیو رب نے توفیق دیتی نہ گلے چ پاؤ وہ جیب چ رکھو جڑی ضرورت تانوں پتہ بھی یار مسجد کی ضرورت ہے فلاں چیز تسی اپنی ریزرو لیا کے لا دیو اس واسطے میرے بھائیو نکیاں نکیاں چیزاں دا خیال کریا کرو یہ صرف تواڈے ایمان نوں چنجوڑن دا مقصد سی کوئی تنگ بازی کہ وہ کسی دی دلزاری کرن دا مقصد نہیں دا اللہ کے دعا اللہ توفیق عطا فرمائے اللہ میرے سمیت سبنا نوں اپنے گھر دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین